नबी हजरत सैदुना सिद्दीक अकबरस हेत द्राव तथ गारस मज व यदगारस गारि ना तो ये वन वकिन बो यो गारि फोन म चलो यो ता कि युकन वछो क्या छस वना गारि सवर ना वसित पे तो याद सरात यस त्र रस्त त्र दो आदि गुजर ताज दारन तो सैदुना सिद्दीक अकबर रदियलान वनो म्यान कंचू बा खुदा यमिनी की खातिर तमन्ना कुर फारूकी अजमन रदियलान वना तो दोय दोय ओस वना आयो अबू बकर मे वनखना चकोस नी क्या छतिस करमस यत पे मोन नबी चु चानी निकी हंस कथा करा ना अबू बकर वो वापस दुबन बाकी ना की येल बुतत गारस निज वो तो जरल जज सत करम दूर आना साफ कर पन्यो इमो पलवो से वन येल मे आगा सालो कुर वाला जा चांदर मे येल नबी करीम अंदर सोना पान ब्योडुस बु पत्थर बस इतनी मुझे पता है लोल बोजो बु जवाब बड़ी इज्जत हुरो ना उमर नबी ने अपने सरे मुबारक को मेरे गोद में रख दिया मोन नबी वही अम गार सवर मन नबर द्रावना मकान मेनिस नबी करीम अलैहिस्सलामस कोर अर्ज हजरत सैदुना सिद्दीक अकबर रदियल्लाहु अन्हु दुमनस वनस दुमन नबी बोच हज लज केंचा गस खन चन खातर नबी दिवान नजर दूर आव मकान अथी युकन छवा दुमन मिशकातस मन चू हदीस दुमन हु क्या चू मकान वोला गस अबू बकर मिस द मेदी खन चन खातर के मे चू बोच लज मस सैदुना सिद्दीक अकबर ये गो वन मोजा अमिस माज वन मोजी गरमा कह चीजा इस बु तनवल करा ये वापस दुपन गोबरा ये ना चुन की वन दाय बु दौद सु मकलो मेन खानदारन जब नमुत वारा दूर इज्जतस वजू हुरर कद गजूर फरमान दपन ये सिद्दीक अकबर वापस आओ मे दुमस क्या दुपन तथा कोरुक इनकार तम नी आग वो दुपन तत वा कह दस बुजर्ग मोजास बे आंगनस मन सावजाख सत बुढ़ मान आगा तमिस गुमत वारा काल दौद दिन से वारा काल गुमत तमिस अम हाल प्रेगनेंट वनो सा या अम हाल बच दिन से वह क्या करो कायनात नबी वो दुपन वापस गस अमिस माजवान चशिया एतराज अगर अमिस सावज दौद हमो ये वो वापस दुपन नाज मे कदल वापस गो अम वो माज माज वनस नाज मे कतराज मगर गोड बोस तम मोन अमिस गो वारा कल बच दिन से अमिस गो वारा कल दौद रटमितिस ये कमजोर सव हु वना और वापस दुपन चे वो आगन चे मा एतराज अगर हमो दुपन नाज मे कतराज ये मे नबी तशरीफ ओन ना सिद्दीक अकबर वन अन दाजदार अमिस मंग बान ये बान अन गई अंदर कायनात नबी वन बह बूटस पत्थर सावज तल कई थनन थप कर इतने दूध से ये थन भर गए कहीं बान रूद न गि ये दौद मे नबी रोट ये मोज वना ना ये वुश मे अजीब चीजा दोपन अबू बकर कर तनावल ये सिद्दीक अकबर दौद चो ना अमिस माज वन रूजो खुदाय सवाल दस नो यम दनवे द्राई कह कदम कड़ यमो मानो जवानो अमिस आव खानदार पन उम्मे मोहब्बत उस अमिस खातून नाव खानदार आव दोपन हे मे मुश्क अम्बर इवन न लोल पाए वन ये मुश्क अम्बर इवन खर योर कस आम दुश्क यह पता कह अलबत् सुबह चाव सोन गर त्युत अख इंसाना मे वु जन आफ्ताबस तीन तीच रोशनी कह हम वनस वापस थोड़ा वन खा तम सुद हुलि यह कर्मुत इमाम बयान मैम इमाम आला हजरत अलह रहमान हुलि वन तम सुन तमिस जुलूफ इत पुबान ये वन रजब डार बदुहा रोय ताबान आन बरदोश जुल्फि शूबान तमी वदुहा रोय तमी वल मोय वारमस मानो बुजर्गो तारीफ उम्मि मोहब्बत सुन खानदार वो दोपन कैंस कालस प्रारान क्या दोपन ये कोई आम नहीं मुसलमानों का आखिरी पैगंबर है
یہ ویتن واپس دبن چکت خبر دبن میچو پتمیو کتابن منز پرموت یوس آخر زمان نک پیغمبر آسنا خلی آسیز یوت سوی اکی دو چاین گرکینی امی محبت ردی اللہ نو یہ ون نم سن خاندار امیس وی واپس دبن کتوس یوتا زو ساز دراو یا پیر یل میانو بزرگو میانو جوانو اونٹین یا نائی نبی کریم علیہ صلات و سلام اس امی حال آت مدینہ پاکہ سندر تمام یار چھے شے چک بروہی سوزمت یار چھے انتظار اس پرارا تشریف ان رسول نازنین صلی اللہ علیہ وسلم یمیس نبی کریم علیہ السلام اس وان تشریف انن اند خاطر چھ سوری مدینہ پرارا آخوان نبی سون آزیتن یور تھی تھی وہ پنی کن تیل کرو کتھا کتھا آز یتن تشریف ونتن یور تھی کرتن سان چشم تہ منور تیل ونس تھی بدل کی وس رسول نازنی بمتری سین رسول سیامت ہائی بنیم نارس میں گل وائی سیامت ہائی بنیم نارس میں بارزی پیش تھا نازنی ساری انتظار اس آزینا یور آزینا سون ایت کر مین کائنات اک نبی علیہ السلام کتھ بیان سکر صدیق اکبر سنگ امی حال مینو جوانو بزرگو دہان پاکن آگ سنس کتھ واتنو صدیق اکبر دمنس نبیو فرمو یہ جس گرس نزدیک مین اونٹین رکنا نبی بیائی رات استین دی وائی کم کور فاصلہ اونٹنی تو چھو یہ یہ کر فاصلہ اونٹنی یہ جس گرس نشی بیہی وہ تیتی بیہی تاجدار کائنات ہر کانچ انتظار اس اونٹنی چھ پرارا کپر پاکی دو چھن پاکی آکن کھوور پاکی یہ ماں چھ میانو جوانو زندرا گئی کھریو ہکت دپیا ناز اونٹنی چھا دماغ یہ ماں وینین آناز نبی کوز گوی کیز میں پانائی امن چھ پتا تاجدارو فرمو صدیق اکبر سنجے میں حال دہان پاک سنجے اندی بیہی وہ اونٹنی تیندی بیہی وہ تاجدار وارا کال گو میں دیجو یہ کات مکمل کرن واللہ تو تی بوزیو وار دبن پت پت چو امس اونٹنی ساری لارا اما آخ یارا چو میانو جوانو بزرگو امس ابو ایوب انصاری رضی اللہ عنہ ناو امس واریا مہمان نوازی کرمس امس واریا نبی کریم علیہ الصلوۃ والسلام سن خاطر تیار تھومت روایتن من داری دبن ساری چ پت پت لارا ابو ایوب انصاری اندرو پنن روئی بون امس ونو کیو جو دبن غریب چو نا خبر یا تاجدار میون گھر کن نا آنس مے متو سنست سامانا مے چس چشم ترام سو واترت پنن جسم تان مسل ترومت واترت ان نا تشریف دل سونی دبن یل اوٹ نی وشنا نا حضور چ سوار مینو جوانو یہ اونٹنی ابو ایوب انصاری کے گھر رک گئی تشریف یو دوست داون مے چ کات بدل ونی میون نبی در صبح امی گان کر من نبر نبر دراو جو جگہ حضور رکائی قدمی مبارک ات پر بوزو بو جواب باڑی یام قدمی بارک رکائیخ سیدنا صدیق اکبر وہ دبن نبی توی کیا رکائی وہ دبن صدیق یہ تین گچا مسجد آس اللہ اللہ وینیو ایوان قیمتان تیمن دیز ذاتی پاکن باڑی پائیں وینیو توی تیکن تو چو مین پر کات کرن کامی تمن دس ذات پاکن یم روڑ چون دامن بس ون یت ہن ون دامن نبی یم روڑ سو گو ون وہ کن بو یت من بس ون تہ کن وچن تو تی ون پتم چھ وچن دول یو دول ما وچو کت کت کرو دپن سوئی چھ کامیاب اس بنو رسول اکرم
वन यथ दामन थप ग मान कंचुबा खुद तेज जिम्मेदारी थोक अम ची अवे मे ये दामन रटन यम दामन अगर अत दामन थप यी मान कंचुबा खुद तमो तमो नफरो दामन पे जान त्रोम न लोल वन अत दामन यम यम इंसान थप कर बुलंदी कचा मिले थजर कोता मिलो बजर कोता मिलो लोल बोजो बु जवा पत बड़ जान हकु सैदुना सिदीक अकबर रदी अलानोस ये दामन रोटुन म्यान कंचू बा खुदा आज भी उसके नाम को लोग अदब से लेकर रदी अलानु पढ़ते हैं। आज तुख अबू बकर सिदीक सुन नाव छल छल हेवान छवा सह मौजूब पासिबुल तेज अम दामन नबी ओ ये पंडित इमाम साहब चुना वन अगर तुम वनो तो वनो अगर ना वनो मल वोल चुस ना हमुत क्या बोल पे यप यह गई बल तेल कर पानस मे परेशान मे दो ना कम छ मे परेशानी मगर कम ग कथ वाल तुम खोचान ओ मस्जिद मजा कत कर इजाजत दी नहीं करो तुम नबी करीम सलातु वसलाम सम मोहब्बत कोर बड़न बड़न मकामात पे वातनो परवरदिगार वनो सैदुना सिदीक अकबर रदी अल्लाह बनो नबी करीम मानो बुजुर्गो हेहरबाब बनो ना हजूरन कोर एज कोर स बड़ पह ये बह त्र तुलू तु पत् वो अत मज बोजन ना करू तु वंद्र बहुत कत तु कत नबी करीम सलातु वसलाम बनो हजरत सैदुना सिदीक अकबर हेहरबाब तुकन छवा आव अक दोन नबी बस कर कत वन क्या दोन अर्जी वन अर्जी दोन बह तुज कोर सिका मोन नबी वो दोन चे उमर ज्याद युकन छवा क्या मसल तथ रबस मर्जी यह ना हे पासिबुल ग दोन नबी अगर नी मंजूर ऐ दिहान मे पानी कूर तेल कर ये मंजूरी मैं अपनी बेटी देने के लिए तैयार हूँ नश मे उमर वचिन तो न बाकी मान कंचू बा खुदा वनो वे रिश्त गोवा दूर किन ज्यादा ज्यादा जुड़ो यह कथ न लोल वन ये दामन पड़न बहुत अड़िस घंटस अगर तुम कत करो यह चिर चिर थप ग तूत तूत बड़ इज्जत ज्यादा तूत तूत बड़ वकार ज्यादा वनो मान कं बा खुदा तु जानव मोन गाम न लोल वन ये बगर तुस बह मानु कहें यह मे तौरक तव मूजूब जान तह मन जान न कहीं मगर ये तुम दावत करो ये तु वो नाज योर ये तु वो नाज चोन प्रोग्राम जरूरत अक चीज आत मजस सो दामन नबी बदल आ तुह तो मे जान मानो जवानो यूत यूत यह हर हर खसना तूत तूत दामन तिर चिर थप और हर इज्जत मं तर ग वोन मान कंचू बा खुदा इस तुम गामस मज आड़ रसा थवन अहन टोपि कलस दिचुन पत ये पलो बाक चीज लिबास वोचुन यह असल लागा तम तुस बेहतर अम पे वो यह नमाजी मंज मंज अम सु हया गामस मं पान बहवान यह हया क्या पान कि यह अता कर मगर ओतान कमिस तान दामन वाल दामन कमिस तान सिंदिस थप आसान कर्म ये सैदुना सिदीक अकबर वही हेहरबाब बनो मोन नबी द्राव अमी वरी मानो जवानो मदीना कुन हिजरत करने मक्का पे जवाब बोजो बु बड़ वारिया सहाबा नबी करीम सलामस मक्कस मज एक को मेरे नबी ने नहीं लिया घर गो मोन नबी दस्तक कोरुन सैदुना सिदीक अकबर सैदुना सिदीक अकबर वन रात क्यों नबी वन क्या करुन दोन उठो बिस्तर से नबी के साथ तुझे मदीना चलना है यो यारो मक गुरवा किन कम गो न लोल वन नैदुना सिदीक अकबर ये लोल बढ़ो ये मोहब्बत बढ़ो ये इशक बढ़ो अम वो ताजदार अको क्या नबी चूर चूर यह नमाज पारा वन तेल क्या करो दोन आगा वन पर बहुत चूर चूर बहरा ओपन नमाज पर्ने हक तो क्या खोचो हजूर हमत जानन दोपस मगस वसलमान कलत कम वसलमान कसरत कम अहन वह क्या कर दोन मा
بیمار تان دس نبی بس گئی یل یہ درو مے نوجوانوں تہ واقع بوزمت سوری ون بہس آو ایزا وات تکلیف وات ساری ایزا تو تکلیف دن پتہ درائیں اکی کت امس یل شیش دس حضرا حضور علیہ الصلاۃ والسلام تہ آو تکلیف وات تم تہ آئی شہید کر یت تمام ون امس آو مول امس آئی موج دس وچتا ون آو ما کر امس نبی ست پت پکن کوشش وچ ون دت سزا تہ ما آو برو کن یہ ووت واپس دون موجی میون سال ون مے نبی چھما ٹھیک میون سال ون میون نبی تو محبوب ٹھیک ات کت پت مانو بزرگو مانو جوانو محبوبس بغیر کت کلام انسانس یہ بس خواب وچن تو محبوب سن یہ بس کت کر تو محبوب سن کی مین نبی فرمو دن من احب شیئن اکثر ذکرہ اس یت چیز سی محبت کر ام سن زبان پہ پہ سی ناو آسان اوے اس محبت بت رسول خدا بڑون صلی اللہ اوے موجوب ام سی ناو زیادہ زیادہ ہوا مگر دور بہ ون پان واللہ یل میون نبی حضرت سیدنا صدیق اکبر ہیت درو تات گارس مز ویت گارس گار نہ تھی تھی ون وکین بہ یوت گار فون مہ چل یوتان کی یقن وچو کیا ون گار سور ناو ست پی تھی یاد سرات یس تر رس تو تر دہ ات گزر تاج دار تو سیدنا صدیق اکبر رضی اللہ عنہ ونو میان کن چھو با خدا یم نیکی خاطر تمنا کور فاروقی اعظمن رضی اللہ عنہ ونا تو دہی دہی اس ونا آیو بو بکر مے ونکھ نہ چے کس نیکیا چھ تیز کرمس یت پیٹ میون نبی چانی نیکی ہن کتھا کر ابو بکر ووت واپس دون باقی نا کہین یل بہ تر گارس نش ووت زرن زج ست کرم دور آنا صاف کور پنو پلو ست ون یل مے آگس آلو کور ولز اندر مے یل نبی کریم اندر چون پان بیوٹس بہ پتھر بس اتنی مجھے پتا ہے لول بوزو بہ جواب بڑ عزت ہرو نا عمر نبی نے اپنے سر مبارک کو میرے گود میں رکھ دیا ون یل بارز کر تہ پی سمجھ عزت بڑھو کن کام گو بڑ پہ ون وچ ون کس کس ہن بڑ یہ کت کر اور پتہ چھ پانس تان اگر یت تہ انسان پت ات اقدامس من برہ پہ نیر مگر پھولا کن اوڑی نہ بڑ ون یہ یتی یوت ون عاشق نبر آس تہ عاشقی بدل ات یہ دپو نا گئی محبت ول نبر آ بدل حساب کتاب تو تار سہ چل نی یوت یہ محبت دعوہ کرن وول آس یہ نبر تیت اگر امس تریش گلاس کانس دیت یہ گھنہ کھڑا کھڑے بوتل ہیت تو تریش گلاس رٹن کم سم کم گھس امس پہ میچ کورمت دعوہ بس نبی صبن محب مے پہ نہ بڑ پہ ون بس یہ گئی محبت علامت ون سن دپو تہ یہ محبت کپر یہ حضور اندو سنتو سی نبی کریم علیہ الصلوۃ والسلام اندو احکامو سی اوے کر بہ گزارش جوان بزرگ بوزن مین کات واللہ یل میون نبی ون امہ گار سور من نبر درو نا یم وات اکس جائیں اتس امہ محبت رضی اللہ عنہ سن مکان مینس نبی کریم علیہ السلامس کور عرض حضرت سیدنا صدیق اکبر رضی اللہ عنہ دمنس ونس دون نبی بوچہ حض لج کیسا گھس کھین چین خاطر نبی دیوان نظر دور آو مکان اتھی یقن چھوا دون مشکاتس من چھ حدیث دون ہو کیا چھ مکان وولا گس ابو بکر امس دپ مے دی کھین چین خاطر کی مے چھ بوچہ لجمس سیدنا صدیق اکبر یل گو ات وچن موجا امس ماج ونن موجی گھر ما کا چیزا یس بہ تناول کرا یہ وس واپس دبن گوبرا یت نا چن کی ون دی مائی بہ دود سہ مکلیو مین خاندارن چھ جب نمت وارہ دور عزتس وچو ہریر کت گھان حضور فرماون دپن یل صدیق اکبر واپس آو مے دمس کیا دبن تتہ حس کورک انکار تمن نس کی آگ و دبن تت وچتا کی دبن انس بزرگ موجا بیس آنگنس من ثاوج ست بڑ مان آگا تمس گومت وارا کال دود دن سی وارا کال گومت تمس امہ حال پریگنٹ ونو سا یا امہ حال بچہ دن سی ون کیا کرو کائنات نبی و دبن واپس گس امس ماج ون ٹھیا اعتراض اگر امس ثاوج دود ہمو
یہ وس واپس دوبن ناز مے کدیل یہ واپس گو ایم ون ماج ماج وننس ناز مے کدی اس اعتراض مگر گڈ بوستا میون ایمس گو وارا کال بچ دین سی ایمس گو وارا کال دود رٹ می دس یہ کمزور ساوی ہونا اور واپس دوبن چونی آگن چما اعتراض اگر ہمو دوبن ناز مے کدی اس اعتراض یل می نبی ان تشریف اون نا صدیق اکبر ونے ون دای دارن ایمس منگ بان یل یہ بان ان گئی اندر کائنات نبی ون بہ بیوٹس پتھر ساو یہ تل کئی تھن نوس تھاپ کرنے اتنے دودھ سے یہ تھن بھر گئے کہیں بان رود نہ گھر یت منگ دود مین نبی روٹ یہ موج ونا نہ یہ وش مے عجیب چیزا دوبن ابو بکر کر تنا وول یل صدیق اکبر دود چو نا امس ماج ون روزیو خدایا سوال دس نیرو یم دنوئی درائی کی قدمی کڑ یمو مے نوجوانو امس او خاندار پنن ام محبت اس امس خاتون ناو خاندار او دوبن ہے مے شیت مشک انبر یوان نہ لو ال پائیں ونی یہ چھ مشک انبر یوان خاری چھا یور کس آمد ناز مشکی چھم پتہ کی البتہ صبح ساو سون گھر تیوت اخ انسان مے وچھ زن تہ آفتابس تہ چھن تیژہ روشنی کی ہم ونس واپس تھوڑا ون کھا تم سند ہولی یہ چھ کورمت امامن بیان امام اعلی حضرت علیہ الرحمن ہولی ون تم سند دبن تمس زلوب یت پہ شبا یت ون رجب ڈارن بدوہ روئی چھ تابان آس کن بردوش چھ زلفی تاب شوبان آس کم آئی تمس ودوہ روئی تمس ولیل موئی وار کر میانو بزرگو تعریف ام محبت سن خاندار ووت دوبن کینچس کالس پرارنا زانانس کیازی دوبن یہ کوئی عام نہیں مسلمانوں کا آخری پیغمبر ہے یہ وتن واپس دوبن چکت خبر دوبن مے چھ پتمیو کتابن منز پورمت یس آخر زمانو پیغمبر آسنا خلی آسس یوت سوئی اکی دو چانی گھر کنے ام محبت رضی اللہ عنہ یہ ون نم سن خاندار امس وے واپس دوبن کوتوس یوت حضو ساز دراو یپر یل مے نو بزرگو مے نو جوانو اونٹی نہ نائی نبی کریم علیہ الصلوۃ والسلام اس ام حال آت مدینے پاک اسندر تمام یار سوزمت یار انتظار پیارا تشریف ان رسول نازنین صلی اللہ علیہ وسلم یمس نبی کریم علیہ السلام ون تشریف ان اہد خاطر سوری مدینہ پیارا اخ ون نبی سون آز یتن یور تہ تھی پنی کہ نا تیل کریو کتھا کتھا آز یتن تشریف ون تن یور تہ کرتن سانہ چشمہ تہ منور تیل ونوس تہ بہ دل کی وس رسول نازنی بمتری سین رسول سیام تھا بنم نارس میں گل وائی سیام تھا بنم نارس میں برزی پیش تھا برزی پیش تھا بڑی پائے نازنی سری انتظار آزی نا یور آزی نا سون ات کر مین کائنات نبی علیہ السلام کت بیان سہ کر صدیق اکبر سند ام حال مینو جوانو بزرگو دہان پاکن آگ سن کت وات نو صدیق اکبر دس نبی فرمو یہندس گھرس نزدیک مین اونٹن رکنا نبی بیائی راتس تہندی وائ کم کور فاصلہ
اونٹنہ تہ چھوا یہ یہ کور فیصلہ اونٹنہ یہندس گھرس نشی بہو تی بی تاج دار کائنات ہر کھانچ انتظارس اونٹنہ پار کپر پکہ دچھن پکہ کن کھور پکہ یہ مانو جوانو زن تراگ کھروہ تو دپن آز اونٹنہ دماغ یہ ون آنس نبی کس گو یہ کز ون پانے ہمن پتہ تاج دارو فرمو صدیق اکبر سند حال دہان پاک سند بہو اونٹنہ تہ بہو تاج دار وار کال گو مے دزو یہ کت مکمل کر واللہ تھی بوزو وار دپان پت پت امس اونٹنہ ساری لارا اما اخ یارا چھ میانو جوانو بزرگو امس ابو ایوب انصاری رضی اللہ عنہ ناو امس واریا مہمان نوازی کرمس امس واریا نبی کریم علیہ الصلوۃ والسلام سن خاطر تیار تھومت روایتن من دری دپان ساری چھ پت پت لارا ابو ایوب انصاری اندرو پنن روئی بون امس ونو کیو ج دپان غریب چھ سنا خبر یا تاجدار میون گھر کن نا آنس مے ما تیوت سنست سامانا مے چھس چشمہ ترامژ وترت پن جسمک تان مسلہ ترومت وترت ان نا تشریف دل سونے دپان یل اوٹنہ وشنا نا حضور چھ سوار مے نو جوانو یہ اونٹنی ابو ایوب انصاری کے گھر رک گئی تشریف یو دوس داون مے چھ کات بدل ونے میون نبی درو صبحس ام گان کر من نبر نبر دراو جو جگہ حضور رکائی قدم مبارک ات پہ بوزو بہ جواب بڑ یام کت مبارک رکائک سیدنا صدیق اکبر و دپان نبی تھی کیاز رکیو دپان صدیق یتن گچھا مسجد آس ہلو ہلو ون یہ ون پنس کن واپرس مال جان آ گڑ کیا دتم اولاد دتنا حضرت عائشہ پت کیا دتنس جان یم سات میں وئی ون اہن حض یور ما آوئی کہیں کیل دار بوٹو سید لو یس روئی مبارکس یہ لکھت کتابن اندر اور ام پت یل وئی یت ور آئے ات وس مالک ور صدیق و دبن نبی مگر بہ بوزو جواب باڑی نشان گئی تہنز کام بناوئیں گئی صدیق سنز کام ہم چھ نشان یاد دیوان میون صدیق دراو پانس ایس دینار ایس درم ایس یم لگنس تو مسجد گئی تیار ات مسجد پیو ناو گڑنچ اسلامی مسجد یت مسجد قبا چھ ونا یتن میں نبیس یارو پرس اس گو وارا کال مکہ وچھنسی کینچا کر دو نبی اس گھا عمرہ کرنے میں نبین ون نک تچو نہ حالت وئی سزا وار تم لوک مکہ دینو نہ عمرہ تو کرن توڑ اس نہ تیل کیاز کرو آگا مین نبیان منک بٹوار دوزیو مسجد قبا گسا اللہ اللہ پہنے وینیو حضرت تا کیا کرو دبن تا تیزیو صبح ہی زرکات حضرت تمن کیا گس دبن قبول گسن والی عمرک ثواب لکھو رب نام اعمالس اوے اگر برو پائی پکیک آئی درام میون نبی اکہ باغ مز یقن چھو سری تک کم باغ ون بڑی مے دوپ تہ ملو ٹونٹ نیر تک کم باغ کھزر باغ یم کھزر باغو کن درو برو تاج دار اگر تھی آز تہ الحمد للہ انشاء اللہ اس پنچم گھن اگر تھی ضرورت آئی تہ یون سو رابطہ پنچم یو اس پہ وچو تھی تم کھزر باغ کتن مسجد قبا پہ نبی نبر درو یقن چھو ات وکس کھزر باغس مز تاج داری کائنات رکی بی قدم مبارک ام ونس واپس حضرت تھی کیاز رکیو مگر بہ بوزو جواب بڑی سیدنا صدیق اکبر ونا تھی کیاز رکیو نبی چھس ونا آز کس وار دوپن آز آز اس جمعہ آز اس آز کیا اس بوزو ون جمعہ اصل دعا آز کیا آز وار دوپن آز اس جمعہ مین نبی ان ون صدیق ونی ونی آو جبریل تم کیا حض ون دوپن اسلامو گڑنک جمعہ کرو ادا حضرت کتن دپن مسجد نیش ہوت پہ واریا دور آمت مین نبی پاک علیہ السلام کور اللہ اکبر پتن کر یارو اکتدا میانو جوانو ات مسجد پیو ناو مسجد جمعہ اگر نو پرون مگر نو چھس ونکن تہ موجود تھی چھو یوت نو چھ تتن ونکن تہ نبی پاکن بنو گڑ دو مسجد ات پیو مسجد جمعہ ناو مگر بنو کم
صدیقی وان چھو پانے وچھن ہرر ہرر کا چھو گا تھا اور یل بات اختتامس بات تو ایتر پت سامج پانے ان پت یل نبی پاک مسجد نبی کس یتن آز مسجد چوتن ووت اتی کرن یتی ٹھہراو تو صدیق اکبر ووت حضرت کیا دلیل دوبن یتن دیگا چھا مسجد آسن یت مسجد نبی پیناو صدیق تو عثمان ووت دوبن نبی آئیدن چھ جگہ میون یہ گو مفت اسلام اس عثمان یہ گو میون جگہ یہ گو مفت آنا سیدنا صدیق اکبر وہ دوبن نبی جگہ گو ایمسن بناویں گے مین کام لج کام مینو جوانو پان سر زین رسول ناز نین یکنی چھو سیری اہم کچھو یہ تھے جو یاد پان کر کام تاجداری کائنات علیہ السلام مگر دبن یل کائنات نبی علیہ السلام آخری عمری ودنا آخر عمر حضور ہیکن حجرے پاک من نبر نیرت نماز پڑھن خاطر امامت کرنویت اعلان گو نبی امام کس کھالون دون میرا صدیق گڈنچ نماز یس نبی کنس پت کن پرنا وہ کوئی اور نہیں سیدنا صدیق اکبر تھا میون نبی ونن کھڑیون امامت است یہ کھولک تو نبی کریمو کر ایک دیر اگر چھو علما لکھن سیدنا صدیق اکبر انترو جائے پات تو نبی کریم علیہ السلام کھج برو مگر حضور کر پت کن یہ آئے ابو بکر ٹھہرو ٹھہرو کریو تو یاد مے چھن سکات کریں کہ اگر کوئی دا وقت اس مے ونجو بون ہو مگر یہ کات بوجو نبی کریمن کر گڈنک اقتدا صحابیو مز حضرت سیدنا صدیق مقام چھا بوڑ نہ لول ونیو مگر وچھو کم سیت بنیو یل ون تو یم چیز میون تاجدار فرماون صلی اللہ علیہ وسلم یل ون حضور انتقال پور ملال کرنا گڈنک امیر المومنین یس بنیو وہ کوئی اور نہیں حضرت ابو بکر تھا مگر جوانو یت پر بوزو بوائیں سبحان اللہ بڑی واللہ مین آگن فرمو صلی اللہ علیہ وسلم انتقال بروئین عظمت پنی زبان مبارک مگر یل حضور انتقال کر ڈائن ورین بنیو امیر المومنین حضرت سیدنا صدیق اکبر یل پنی انتقال وقت نزدیک وہ یہ چھو سا عزت کت وی یوت کرت کتن چھ ملن پت سہ مقام اوے ونان چھ انسان خدایا آخر وقت کرزم ایمان نصیب تہ یقن اوے چھ ونان دپن یل یہ وقت و تم ون پنن یمن مانن والن پت پت پکن والن دپن ہو یتھ صدیق اکبر انتقال کرنا اہن حظ کیا کرو دون میون جزد مبارک نیزو نو گڈ جنت البقیع اس منز کی یقن چھوا حضرت تیل کیا کرو دون گڈ نیزو رسول خدا سندس دروازے مبارک اس نش ات روزے پاک اس نش تات کیا کرو دون یوتی وین جوس ابو بکر چھی پانس لڑی جائے مگا وائی وش یوسی ڈاک کر پانس یمی عزت تکلیف ہو دی دی اس پنی ذات پکنمس وائی وش عزت دبن یتو یمو ون انس بعد دبن اگر اور اجازت ملیو تو چن جو اندر اگر اجازت ملیو نہ کی تل کر جو می دی جنت البقیع اس من مزار بقیع اس من دفن اتنا کہنا تھا یل انتقال گو یوات نو کوتن کی علماء چ لکھن یہ روایت چن سندن صحیح یا ات مزا سا چ زوف یہ چ ضعیف روایت یم ضعیف ونن تو ونن تیل تمن یہ کت مان ضرور یت اگر تم ضعیف دن قرار مگر یت نش چلک نہ کی یل اوتن ووت نبی کریم علیہ السلام ہندو یارو کر عرض حضرت یارا سی جگہ منگا اوڑ گئی آواز ادخل الحبیب الی الحبیب حتا یہ کو چھوڑ جنت البقیع آسمان نیون امی ساری زندگی میں پت پت گزار اب نبی بھی اس کو اپنے پاس سلائے گا یہ لیے اعلان یوت گو اچھ ونا لوک یہ سا چھو ضعیف میں چھن وائی ضعیف اس کن گسن کیا وانی ہنو بک کوی اس کن سہن چھ تیم تی مانا وچھو کوس کار یہ لیے نبی کریم علیہ السلام و سلامن وائی یہ کائنات ایک تاجداری کائناتن اجازت دیو تو یہ چاہو اندر میانی کنچو وائی با خدا دنیا چھا تمام مانن اہل حدیث ایسن جمع دیسن دیو بند ایسن ساری چھا مانن صدیق اکبر چھو روزے پاکس مز پت اجازت ملن ات ضعیف ونتن یا مت ونتن مگر یہاں چھک ضرور مانی ات روزے پاکس من جزد مبارک حضرت سیدنا صدیق اکبر سن تہ عرض مے کت کریں وی ون یل جگہ ملیو پن
گۄڈنِچ عرض یِنہٕ جواب لَتہِ آسہِ اَتھ جگہَس منٛز دِژٕکھ تٔمِس جاے یَتھ جگہَس منٛز روضۃُن مِن رِیاضِل جَنَّہ میٲنۍ نبِیَن دوٚپنَکھ صدیٖق تہِ چھُو تٔتھۍ میٚژِ منٛز دَپان جو مِٹی عام نہیں بلکہِ جنت کے باغوں کی ہے گۄڈَے ییٚتی اَتھ وَنان زِندَے تُہۍ چھِو حظ ییٚتہِ سٲری اکھ گوٚو تۄہہِ چھُو حدیٖث بوٗزمُت صدیٖق اکبرس ووٚنُکھ باغس نٮ۪برٕ کَنی ژٕ تہِ جنتس سۄ گٔے بیاکھ کَتھ سۄ چھَنہٕ مےٚ وَنٕنۍ ییٚلہِ وۄنۍ اِنتِقال گوٚو یَتھ زٔمیٖنَس منٛز آرام ترٛوو صدیٖق اکبرن سۄ کٔمِچ میٚژ نہ بَڑِ پاے ؤنِو اگر یہِ کَتھ یِیو سَمٕج تہٕ بوز وللہ میٲنۍ آگن فرمو مُسلِمس منٛز چھُ رِوایت دوٚپُن دۄہس چھِ میٲنِس روزے پاکس 700,000 مَلک کَرن گَتھ کٔژ أسۍ اگر ییٚتہِ کٲنٛسہِ أنٛدۍ أنٛدۍ پھیرو تہٕ اَسہِ ما دِوان پھیرنَے دَپان یِم گٔے مُشرِک تَتہِ پھیرن سٲری تُہۍ چھِو حظ تَتہِ چھِ مَلک پھیران یہِ چھَنہٕ کَتھٕے 700,000 مَلک چھِ وَسان حضرت یِم کیٛاہ کَرَن دوٚپُن 700,000 مَلک چھِ صُبح فجرٕ پٮ۪ٹھ شام مغرِبَس تانۍ آسان کَتھ کَران وَنان کیٛاہ حظ دوٚپُن صِرف دروٗد پَران نٮ۪مازا وٮ۪مازا نہٕ کِہیٖنۍ نہٕ تُہۍ تہِ پٔرِو وۄنۍ نَتو نٮ۪ماز ٲسۍ پَران پانٛژو بَدلہٕ 10 مگر پَران چھِنہٕ تِم کٕہٕنۍ کٲم نہٕ کَران تِم پَران صِرف وۄنۍ زَن پَرو أسۍ دروٗد اَسہِ دَپان یہِ گٔے فَلانی ہٕنٛز جماعت تِم چھِ صِرف دروٗدٕے یوت پَران میٲنۍ نبِیَن ووٚن دروٗدو سَلام بَغٲر چھَکھ نہٕ خۄدایَن کانٛہہ مگر کۭتیٛاہ نہ حِسابہٕ کٔرزیو وٕنۍ کۭتیٛاہ دوٚپُن یُتھُے مغرِب نٮ۪ماز اِختِتام گژھان اورٕ چھِ نٔیِس 700,000 وَسان فجرَس تام چھِ آسان میٲنِس روزَس گَتھ کَران لول چھُو نہٕ تُہۍ پَران ٲدۍ بَنیو مہ کَمٕے اگر چھُ مگر غم گژھِ نہٕ ہیوٚن لولہٕ گژھِ پَرُن یِم 700,000 شامَس وَسن یِم چھِ فجرَس تانۍ روزان اَتہِ یِم تہِ کیٛاہ پَرن بیٚیہِ دروٗدو مگر بہٕ کَرٕ وۄنۍ عرض آگَن ووٚن دورٕ اَتھ وَسان 1,00,000 وٕچھ ما چھُ یہِ پَننُے آسِو پَننِس آسِو حِساب کوٚرمُت 1,00,000 30,000 چھُ صُبح شام تہٕ کَران اَتھ میانیو بُزرگو میانیو جوانو گَتھ مےٚ چھُ وۄنۍ عرض کَرُن یُتُے ییٚلہِ نبی کریٖمَس یہِ سلام تہٕ دروٗد رحمت آسہِ وَسان اگر لۄتہِ ووٚنوُ تیٚلہِ یی نہٕ مےٚ سَمٕج کینٛہہ یی زِندگی صدیٖق اکبرن فِدا تہٕ فنا کٔر کایِنات کِس تاجدارَس پَتہٕ یَتھ کٔمۍ تانۍ ووٚن دوٚپُن سۄ گٔژھ زبان آسٕنۍ حضرت صدیٖق بہٕ یہِ وَنہٕ ہا تہِ گٔژھ تورے خبر بِلال گٔژھ مےٚ آسٕنۍ کَمو ہر پو کَرے چٲنی اللہ صلی اللہ علیہ یا رسول یہِ کَتھ ما لَگی وۄنۍ خۄش یِم دروٗدو سلام ہیرٕ وَسان یِکُنُے چھِوا نہ یہِ بوٗزِو محبتن یۄس دروٗدو سلام وۄنۍ وَسہِ یہِ چھا روزے پاکسٕے وَسان نہ بَڑِ ؤنِو یہِ چھا أتھۍ جگہسٕے وَسان ؤنِو یِم سلام منٛز دروٗد منٛز رحمت نبی رَٹان چھُنا تِمن رحمتن تھووُن قیامت کہِ صُبحس تانۍ پَنُن یارِ گار تہِ شریٖف وَلہٕ زوٗ ژَٹُن ما چھُ ہنٛگ تہٕ منٛگَے یَتھ میون نبی پاک وَنان دَپان دۄہ بَنیو اعلان کوٚر رسوٗلِ نازنیٖنَن یارو مےٚ چھُ مَکہٕ پٮ۪ٹھ مدیٖنہ گژھُن یِکنُے چھِوا سٲری اَہم کَتھ بوٗزِو اگر تۄہہِ منٛز تہِ کانٛہہ مُحِب بَنہِ نا لولہٕ وول بَنہِ نا عاشق بَنہِ نا میٛانہِ کَنچوٗ با خۄدا یِژٕے ہَن تھٲیزیو دِلَس منٛز تھٲیِو جاے أمِس نبی کریٖمَن ہٕنٛدِس محبتَس پَتہٕ وَن ژےٚ کَتہِ پٮ۪ٹھ تُلی نبی تہٕ کوتانۍ واتنایی پاے لَگی نہٕ رٲتۍ راتھ کیُتھُے وَللہ سُہ عزت احترام کَری پَنُن محبوٗب عطا وۄنۍ حظ کیٛاہ گوٚو دَپان آگَن کوٚر اعلان مےٚ چھُ مَکہٕ ترٛٲیِتھ مدیٖنہ گژھُن یُتھُے اعلان گوٚو میانیو جوانو واریاہ کال گوٚو ییٚمہِ دۄہ وۄنۍ صدیٖق ییٚمہِ دۄہ وۄنۍ حضرتِ جبریٖل آو حضوٗرَن ہُنٛد دربار ؤتھِو حظ تاجدار آز حظ چھُو تۄہہِ مَکہٕ پٮ۪ٹھ ہِجرت کٔرِتھ مدیٖنہ گژھُن یُتُے اوس وَنُن مَکٕکۍ لُکھ ٲسۍ سٲری آمٕتۍ میانیو بُزرگو میانیو جوانو رِز رسوٗلِ نازنیٖنَس اَمہِ حالہٕ اِنتِقال تہٕ ذبح کَرنہٕ خٲطرٕ تاکہِ أسۍ کَرہون شہیٖد حضرت نبی کٔرِتھ
کریم علیہ السلام ساری ایسی آمیت مگر دبن حضور یلی جبریل آو دبن راس نیبر اما چه کیا وجود دبن میو توی درواز کاشان نبوتس درواز پانن قدمی وارک نیبر کورنا یو پیو نبادل کنس پیڑ کیا تھا انسانس پیڑی پیو قدم تو میں تل واپس تھود آنس وہی کیا کورن میں دبن من کوسس شو درواز اس پیڑ کیا شو براند کنس پیڑ شنگ موت دبن بوگو اس کھڑا میں ونمز بناس بادل کن پوشو صدیق اکبر یا رسول اللہ عرض کور صدیق اکبر انتہائی دارا باز شو سبو بکر اوڑ وط نبی چکیو یہ جن کرند بناگا ینچا اعلان کرتنا مے دو خبر کائنات کس تاجدار سن اعلان دراو چما ونو ڈیڑھ تہ ٹائم میانہ تاجدارا چما ونو مے کار چھ یتی مکہ مز نیرن کار چھ مے مدینہ گژھن دوہ اوسس بہ سورے ژے سۭتۍ گزارن مگر راتس اوسم نہ پیواں گھر گژھن مے دوپ چما ونی دوہ بدل میون رب رات کیو مے کس ترٲوِتھ گژھاک یا رسول اللہ اوے گیم یم ترن ویرت چٲنس براندس پیٹھ شنگان یا رسول اللہ گھر چکنا گھن دن بس حس چون اجازت تو پتہ آتن تن وچم نور میان نبی تن وچم نیال میان رسول نازنین تن کرم ندل کم تو نس تن کھان تو چوان ین یت بوزم ٹھی مکہ پہ مدینہ گھن تن مے ڈیر ترومت میان آگاہ یتی بہ کر گزارش اگر تہ کت سمجھ یہ جوانو تیل چھو پنس محبت ہریر ضرور کرن تیل چھو پنہ چشم پاک بنا اللہ ہنگ تو منگے چھ محبت کانس انسانس نصیب گا ام خاطر ضرور پن پان پیوان کالن تو پن پان پیوان امہ حال پتھر تو لچھ ثن یت علمدار ون دن عاشق سی گو اس عشق نار دزے سن زن پرزل پن پان عشق دو دیا سجے سوئی ادوائتی لامکا اتم داجش پرست خبر ذکنس تی واللہ مگر تم سی پریزی یس مکمل آشکاسی چی پانے خوشبوئی نبی تمیس منز چی پانے مشک تاجدار سن تمیس اندر مگر یس مکمل آشکاسی تو بوس سیدنا صدیق اکبر گو کھڑا دبن نبی بازوس دوس آسن تو خوفتن پڑی توسوس او موجوب اجازت ہیوان تاکہ براندس تل بی آگ وانا کیوں دن یل رات کت نیر حقنا مکہ پہ مدینہ چون پائی مبارک پہ ضرور میس جزد مبارکس سی اگر نندر تہ بہ گا کھڑا میان آگا ون کیوں کرک دن اگر نی مان نیائی لاگی پنن یار میانہ رسول خدایا مے نئی ٹے بغیر چھ پہر نیرا سوئی واقعہ ونس دن اک میانہ اوے یل بہ تہد اجازت ہیت خوفتنس نیران گھر پن کور اس ون رات کت بابا چاز لری پھرن دوا چاز نیود آرام تراواں خر چھ چما دود چما تکلیف یور اس ون تاجدار گئی کت دن عائشہ کرو آرام پرواز چھ چون مول چھ ٹھیک دن تیل تہ ون لری پھرن کیاز چھ دوا کورین چھنا مالین سی زیادہ پن لائے تو کھوئے تو محبت آسان یہ پریچ چھو تو تس کنس کور مالس واللہ یم پن گھر کور کڑم آسہ چاہے جناز تم سند یا چاہے ڈول تم سنز یا خاندر تمس پریچو کیا چھ پت پنس ات وجودس گھان تاجداری کائناتن تی تم دو ود میانو جوانو یم دہ پن فاطمہ پن گھر کڑن واللہ اوے موجود ون کائنات نبی ون تا حضرت ابو بکر ون دبن آئے عائشہ کرو آرام پرواز چھ چون مول چھ ٹھیک مگر کورین چھنا آسن زیادہ پن لائے کھوئے تو محبت یہ وس واپس دبن بابا تو تی ون خر چھا دبن کوری بھائی چھس ٹھیک دود نہ چھم مگر عشق دادس کیا کر چون مول ونس کیا دبن مے چھ پھیرا رسول خدا سن